وعلیکم السلام ورحمۃ اللہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا۔ سبحان اللہ۔ آواز یار سادہ کر، تھوڑی کر، یہ تے کنا چ آواز ادھی کر تو کان پڑنا، موٹی آواز کر دئی۔ مقصد سمجھانا ہے، جن نہیں کڈنا۔ اب بڑی زیادہ آواز 5 مرلے دے وچ 10 کلیاں دی آواز تھوڑی ادھی کرو۔ صابر ساؤنڈ بڑا پیارا ساؤنڈ ہے لیکن ادھی کرو۔ جزاک اللہ۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی۔ ایک جاگدا چور جو سامنے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی۔ اے کون آیا؟ اب پتر بہ جاتے رکی۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں۔ کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں۔ پڑھو یہ کون آیا، پڑھ لو۔ یہ کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں۔ سبحان اللہ۔ قاری صاحب میں گل کراں، کوئی غصہ نہیں کرنا۔ قاری صاحب آج پورے جوش نے۔ اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے۔ قاری مقبول ساجد صاحب اور انہاں دے بیٹے بڑا سونا بیان کیتا ہے۔ اے آ بند کر دیو تاں صحیح ہوئے گا۔ ایک میک نو بند کرو دوسرے نو، تے دوسرے نمبر دی آواز تھوڑی کو گھٹا دیو۔ جزاکم اللہ خیر۔ یہ پھر صحیح ہونا ہے۔ میک نو کٹ دیو، لوپی کٹ دیو۔ قاری صاحب انشاءاللہ جدوں میں لوڑ پئی میرے کو لے لے ایدی لوپی کٹ تے ایدی آواز تھوڑی کو اور تھوڑی کر دو۔ اے کون آیا، پڑھو اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں۔ کھلنے پھول۔ میں بھی نعت خواں پڑھا تے تسی بھی نعت خواں پڑھ جو۔ اچھا پڑھو گے انشاءاللہ؟ ہاں تو چکو جنہ پڑھنا انشاءاللہ چکو۔
100/100 پڑھتے کیوں سارے پڑھو اے کون آیا تمہیں رب کی سو لگے اچھی پڑھو اے کون آیا جدے آیا بمارا مسکرا پئیاں کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی بڑی کمزور سی ڈاچی پیاری نبی سونے مدنی دی بڑی کمزور سی ڈاچی سونے پیر مدنی دی حلیمہ نے جدو پھڑیاں محرم مسکرا پئیاں مختصر حمد و صلاۃ تو بعد اللہ ساڑھا سارے آنے تھے آنا قبول فرمائے اور ساڑھے محترم حاجی صاحب دا نام ماشاءاللہ حاجی اسلم صاحب ماشاءاللہ اللہ دے ولی بیٹھے نے ماشاءاللہ اور حاجی عبدالرزاق صاحب ماشاءاللہ بڑا سونا کلام پڑھے اللہ پاک پاڑی زندگی دراز فرمائے اور رسگلہ کدھا ہے ماشاءاللہ اور گونگلی کدھا نام ابراہیم ویلو سینج جی میں مہمان خصوصی تھے ماشاءاللہ صدارت کر رہے ہیں جن سے کیا بات ہے اللہ پاک نے دیندار بنایا آمین یہ لڑائی والی نہیں سانجی ہے آمین کہو اور ایک بیٹا کی نام ہے ماشاءاللہ امجد اقبال صاحب دا اللہ پاک بھائی نے بڑی محنت کی تھی اللہ پاک بھائی امجد اقبال صاحب نو اس بچے نو اونا واسطے صدقہ جاریہ بنا آج انہاں سانو علماء نو دعوت دی تھی مولانا نعیم شاہ صاحب نے بیان کیتا نعتاں سنائیاں اور ماشاءاللہ حاجی صاحب نے کلام پڑھیا اور قاری صاحب کے صاحبزادے نے ماشاءاللہ قرآن دیاں چڑھیاں لا دیتیاں اچھا بیمار سی کاکا اللہ پاک ایدے سمیت سارے ہم شفا دے دے اور یقینی بات ہے کہ بڑی ایک لفظ تھانے دار ایک لفظ ٹھیکے دار ایک لفظ تحصیلدار انہاں سارے جو ٹور والا بندہ ہوئے جڑا ہوئے دیندار بھائی ریاض کٹو تو ماشاءاللہ ساڑھے نال آئے اللہ پاک قبول فرمائے مولانا ناصر نذیر محمدی صاحب تشریف لے آ رہے نے میں قرآن پاک دی جڑی آیت کریمہ پڑھی ہے اللہ فرماندے نے میں پاک ذات وہاں جن نے فرقان نو نازل کیتا فرقان کینو کہیں دے نے حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب جنو قرآن پاک کہیں دے فرمایا میں پاک ذات ہوا جن نے فرقان نو نازل کیتا تے کیوں کیتا تے کس شخصیت تے کیتا فرمایا لا عبد ہی میں اپنے سوڑے محبوب پیغمبر دے سینہ پاک تے کیتا لِيَكُونَ لِلْعَالَمِينَ نَذِيرًا کہ قرآن دے ذریعے اللہ پاک بھی تے میرا سونا نبی بھی تو انہوں میرے عذابات تو ڈرائے تے ڈرنا ساڑھا بڑھتا ہے اللہ جانتا ہے کہ ساڑھیاں کرتوتہ اتنیاں ہو گئیاں نے نہ اللہ رسول دے نال ساڑھا شکل و شبہات رکھ دیئے نہ صحابہ اکرام دا پاکستان ملک مسلمانہ دا کلمہ لا الہ الا اللہ لیکن یہودی تے نصرانی ساڑھے تے جناب حاوی ہوئے پہلے اور نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے میری گل منی ہو میرے نال جنت دے وچ ہوے گا میں تساں حضرات دے سامنے 2-3 مسئلے کرنے نے انشاءاللہ تعالی تسی سماعت فرمانے نے پھر تساں تے صحابہ سارے نے عمل کرنا ہے کہو انشاءاللہ اور یقینی بات یہ ہے کہ آپ نے فرمایا جڑا میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچا دیندا ہے فرمایا اللہ دے چہرے دے نور تے روحانیت نو بہار رکھے سبحان اللہ تے پہلے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو ڈرایا کہ شرک بولی ہن نہیں بولے شرک نوح پیغمبر علیہ السلام نو موت آن لگی تے نوح علیہ السلام نے اپنے دونوں صاحبزادیاں نو بلایا اور بلا کے فرما دے نے کہ اے میرے پتروں میں تو 3 وصیتاں کر لگا پہلی وصیت دے کہ تسی شرک نہیں کرنا دوسرے نمبر تے تسی کبر نہیں کرنا کبر پتہ کینوں کہندے نے
ਜਿਹੜਾ ਕਿਬਰ ਕਰਦਾ ਉਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਕਿਬਰ ਰੋੜ ਕੇ ਲੈ ਜਾਂਦਾ। ਤਕੱਬਰ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਜਿਹਨੂੰ ਖਮਾਰੀ ਚੜੀ। ਕਈਆਂ ਭਰਾਵਾਂ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ਾਂ ਦਾ ਤਕੱਬਰ ਸਿਰ ਨੂੰ ਚੜਿਆ, ਕਈਆਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਦਾ ਗਰੂਰ ਤੇ ਤਹੱਜੁਦਾਂ ਦਾ ਗਰੂਰ ਸਿਰ ਨੂੰ ਚੜਿਆ, ਤੇ ਕਈਆਂ ਨੂੰ ਪੈਸਿਆਂ ਦਾ ਗਰੂਰ ਚੜਿਆ। ਨਾ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਜਿਤਨਾ ਬੰਦਾ ਨੀਵਾਂ ਹੁੰਦਾ ਏ ਉਤਨਾ ਹੀ ਬੋਲੋ ਰੱਬ ਬੰਦੇ ਨੂੰ ਅੱਲਾ ਉੱਚਾ ਕਰ ਦਿੰਦਾ। اور تیسرے نمبر تے فرمایا میرے بیٹیوں لا الہ الا اللہ نہیں پڑھنا چھڑنا تے سبحان اللہ بابے ہمدے نہیں چھڑنا. پیار نہ کہو نا سبحان اللہ. اور سبحان اللہ بابے ہمدے ہی میرے بھائیوں آپ فرمان جنہیں پرندے چرندے درندے انسان جننے انہاں نو اللہ رزق تقسیم کر رہا تے سبحان اللہ بابے ہمدے دی وجہ تو کر رہا. اب بندے رونا روندے نا غربت دا نہ بیٹا رہن دے اے بات چلے نہیں او تھوں لے لا او بھرے پے نہیں اور شاپر پڑے پھولاں دا اتوں نہ بالکل تو حرکت نہیں کرنی کیونکہ مولوی نو ڈسٹرب نہ کرو. تسی سامنے بیٹھ کے پرائمری ساتھ جناب اپنی کانفرنس شروع کی تھی. تو جو میرے ول کرو میرے محترم بھائیو، ایک نبی دا فرمان ہے تے ایک اللہ دا قرآن. دعا فرمائی اللہ سانو سارے آنو دونوں تے عمل کرنے والا بنا دے. میرے اتسان دے پیر و مرشد جناب محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. فرمایا تبارک اللذی نزل الفرقان. فرمایا میں پاک ذات ہوں جنہیں فرقان نازل کیتا ہے اپنے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے اطہر سینے دے. تے اللہ سونے نازل کیوں کیتا ہی؟ فرمایا لیکون للعالمین نذیرا. میرے پیغمبر تو انو قرآن دے ذریعے ڈرامن میرے عذاباں تو. میرا پیغمبر تو انو ڈران قبر دے عذاب تو جہنم دے عذاب تو. میرا پیغمبر تو انو میرے قیامت دے آن والی دیاڑ تو جناب ڈرائے. محشر دے دن جدوں تپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا. تے دربان جنت دے کنڈا نہیں لونا. اور جب تک محمدی اشارہ نہیں ہونا. میرے سونیو پہلی اللہ تے پیغمبر نے جڑی گل کیتی ہے توجہ تو کر تے میں تا تیرے سامنے پڑھا. توجہ دھیان تو میرے بل کرنا. اللہ پاک فرماندے نے پہلے نمبر تے بندہ مومن ہوئے مسلمان ہوئے. پتر بیجا کی بنا پیچھے مومن مسلمان ہوئے. مومن کلمہ پڑھ کے نماز پڑھے نہ تے مومن رہندا نہیں. جڑا بندہ بے نماز ہو دا اللہ رسول نال کوئی تعلق نہیں. ادھر اللہ دا قرآن اس طریقے دے نال بات کردا ہے. فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی. قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا. فرمایا جڑا بندہ میرے ذکر تو منہ پھیر لیندا ہے. فرمایا اس بندے نو دو سزاواں میں دنیا تے دواں گا. ایک دنیا تے قیامت والے دن قبراں چوں نکلدیاں نال. فرمایا جڑا بندہ میرے ذکر تو منہ پھیردا ہے جڑا بندہ نمازاں تو منہ پھیردا ہے اللہ فرماندے نے اودی میں معیشت تنگ کر دینا. جیڑا بندہ نمازاں تو اللہ پاک فرماندے نے میرے ذکر تو منہ پھر دے دے میں گزران بسر دے رہن سہن دے طور طریقے ختم کر دے نہ تے انہوں میں غربت دا منہ وکھاندا. ہن ویکھو سجے کھبے میرے بھائیو کنے کو گھر نمازی نے. اسی اپنا رونا نہ روئیے تے دسو کسے ہندو نے نمازاں پڑھنیاں نے اور کسے سکھ پڑھنیاں نے. سونے ہو ایک بندہ نماز پڑھنے واسطے ابا نماز پڑھنے واسطے آ جاندا ہے
نہ دھیاں نماز پڑھدیاں نے تے نہ پتر نماز پڑھدے نے تے کہندے میں اہل حدیث ہاں میں اہل سنت ہاں نماز پڑھدے نہیں تے کہندے نے قربان ہاں رسول پہ قربان عاشق رسول بوتھی ویکھو عاشق دی نمازاں ایک نہیں پڑھدا تے نبی نال محبت دے دعوے میرے نبی فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلمان تے کافر دے درمیان بولو فرق کدا ہے ہن نہیں جے بولدے ہن پھوک نکل گئی تہاڈی بولدے نہیں جے میں اپنے تو چھوٹیاں نو کہا میں بے ادبی نہیں کر رہا اور نماز دا بولو کیدا ہے تے یقین جانو گھراں دے گھر بے نمازی میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دا میرے محمد نال تعلق ہی کوئی نہیں او دا میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال تعلق ہی کوئی نہیں اور توجہ ذرا میرے ول کرو تبارک الذی اے پڑھو تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا تے میرے سنے نمازاں کنیاں نے سارے بولو کنیاں نے اور پچھلے بھی بولو کنیاں نے جے پڑھ دیو تے بولیے کنیاں نمازاں نے تے پنجاں وچوں آپاں کنیاں پڑھنے ذرا دیکھو نا ذرا اپنے گربان جلسہ دے کرانا ہے تے سمیع اللہ ساجد نوں سدنا آصف نذیر محمدی صاحب نے ہونا ہے تے خطاب سنانا مولوی صاحب نے سجے کانے چ سننی ہے پتہ تقریراں کھپے جو فرق کیتی جانی اوے ہاں فائدہ انشاءاللہ اتوں آپ جانا ہے تے تبدیلی لے کے جاواں گے انشاءاللہ وعدہ کر دیو فجر دی نماز جڑی ہے مسجد وچ جماعت نال پڑھنی ہے ٹائم اج دا دن تے اج دی تاریخ کیڑی ہے بلا دسو گا اج دی تاریخ کیڑی ہے 15 تے 16 تاریخ دی جڑی فجر ہونی ہے مسجد جاؤ گے ماشاءاللہ میں نہیں کہندا تسی بے نماز ہو میں انہاں نال مخاطب ہاں جنہاں کدی وڑ کے نہیں ویکھیا او بے نمازو جنہاں نو مسجد دے اندر آنا نصیب کوئی نہیں میرے نبی فرماندے نے اسقل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر فصلاۃ العشاء میرے پیغمبر فرماندے نے منافق بندہ جڑا ہوے او دے تے دو نمازاں بھاری گزردیاں نے سنو بخاری دی روایت ہے میرے نبی فرماندے نے او میرے امتیو ساتھیو اگر تسی میری امت وچ منافق لبنا ہوے تے فجر دی نماز ویکھ لیا کرو تے عشاء دی نماز ویکھ لیا کرو میرے پیغمبر فرماندے نے منافق فجر نہیں پڑھن گے منافق جڑے نے او عشاء نہیں پڑھن گے کیونکہ آپ ایک اٹھن دا ٹائم ہے تے ادھروں سون دا ٹائم ہے تے نبی پاک فرماندے نے اگر انہاں نوں پتہ لگ جائے نا انہاں دونوں نمازاں دے اجر دا کنا جناب کنا انہاں دا ثواب کنی بڑی نیکی ہے میرے نبی فرماندے نے گوڈیاں دے بل رڑ کے بھی آن فجر نہ چھڈن عشاء نہ چھڈن تے اکثر ساڈے وچ نہ فجر پڑھدے نے تے نہ ہی آئی حال ہے ساڈا میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ فجر دی نماز نہیں پڑھدا وہ بندہ خبیث ہے اور آپ فرماندے جنہیں فجر دی نماز نہیں پڑھی وہ کانے شیطان نے پیشاب کر دیتا ہے آتے حال تے دیکھو کنیاں کو نے اپنا گلوکوز پوایا کانے شیطان کڑو تے جنہیں کانے شیطان نے پیشاب کرایا نماز اپنا نمازہ ضائع کر کے تے کاروبار تے جانا دسو تے کاروبار جو برکت پہنی ہے وہ دے رزق برکت پہ گی تبارک الذی پڑھو تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا ایک روز مومنوں تم مرنا ضرور ہے جدو ناد پڑھاؤ تو پھر اپنی مرضی کر لیا کر ایک روز مومنوں تم مرنا ضرور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور گئے پڑھتے رہو نماز چہرے پہ نور گئے جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور گئے جس روز تخت پہ بیٹھے گا کبریا مارے شرم کہ تمہیں آئے گی حیا مارے شرم کہ تم سر کو جھکاؤ گے
جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے. میرے سونے پیغام مصطفیٰ اے پیغام خدا اے میرے پیغمبر مینوں تانوں ڈران والے بن کے آئے تے ڈرایا میرے نبی نے جڑا بے نمازی مر گیا اونوں قبر دے وچ بھی معافی نہیں جے ملنی. جڑا بے نمازی مر گیا اونے حوض کوثر تے بھی کوئی نہیں جے جانا. انہوں پیغمبر دے حوض کوثر تو بھی پانی کوئی نہیں جے لبنا. آؤ سنو سنو اور میں تو انہیں خوشخبری بھی دے ماں. میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے ان دھیان میرے وال کرے آجے. ابھی خود نمازی بندے نو موت آن لگی ہے. اللہ پاک نے اس بندے نو کنیاں کو شانان دے دیتیاں نے. روایت ابن ماجہ دے اندر باب ذکر الموت دے اندر حدیثاں دیگے. آپ فرماتے نے ذا ادخل المیت القبر مسلت لہ الشمس عند غروبها فیجلس یمسح عینیہ ویقول دعونی اصلی دعونی اصلی. پڑھو خیات دعونی اصلی. عربیت پڑھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعونی اصلی دعونی اصلی. ایک میں قرآن دی ایت نہیں پڑھی بلکہ اے عربی دے جملے میں پڑھے نے. اے عربی دے جملے او پڑھے نے جڑے میرے نبی دی زبان وچ نکلے تھے. آپ فرماتے میں قرآن سننا ثواب ہے اے میرے نبی دیاں گلاں وی سننیاں ثواب نے. میرے پیغمبر فرماتے نے ذا ادخل المیت القبر مسلت لہ الشمس عند غروبها. حدیث دا ترجمہ کرا اللہ جان دا ترجمہ میں کران گا تے ٹھنڈ توانوں پہ جائے گی. میرے نبی فرماتے نے اج نیک بندہ قبر وچ جا رہا ہے. اج زور پڑھن والا قبر وچ جا رہا ہے. اج عصر مغرب عشاء پڑھن والا قبر دے اندر جا رہا ہے. میرے پیغمبر فرماتے نے اس مرن والے نو چاہے دفن فجر دے وقت کرو یا زور دے وقت کرو. میرے نبی فرماتے نے اس مرن والے نو برگزی زندگی دے اندر یعنی قبر دی زندگی دے اندر اللہ منظر انجدہ بنا دیندے نے. فرمایا مسلت لہ الشمس عند غروبها. قبر دے اندر جان والے نمازی بندے نو انجی محسوس ہوندا ہے جویں سورج غروب ہوندا پیا ہے. سورج غروب ہوندا ہے پیا. آپ فرماندے نے فیجلس یمسح عینیہ. میرے آقا فرماندے نے دو فرشتے آندے نے تے بندے نو اٹھا کے بٹھاندے نے. بندہ اپنی اکھاں ملدا ملدا اٹھ کے بیٹھ جاندا ہے. ایتھے میرا رومال پیا سی شاہ جی رومال لبو. مولوی دا رومال گم ہو گیا. وہ اپنا دے چھڑو. میرا خیال کھلو گے نا تقریر کر لی. کیوں جی میرے اتنے بہ کے تو جی گرمی لگن دی. کھڑے ہو کے کر لی اچھی ہوتی نہ کو بولیے سادہ رکھدار اینی کو آ بھی نہیں جاندی پی بات نہیں تے تسی ادھر سپیکر نہیں لایا ادھر کان پاڑ دی پی بات. کیوں جی آواز جاتی نہیں ادھر. میری ماما بھیڑا کے خدمت گزارش ہے کہ وہ تھوڑی پردے چ نیڑے ہو جائے جنی آواز جاتی تو میں کڑکدا پیا ہوں. دعا کرو اللہ پاک آواز ٹر جائے آمین کہہ. فرمایا مسلت لہ الشمس عند غروبها. میرے پیغمبر فرماتے نے اس بندے نو قبر دے اندر اللہ منظر انج دا بنا دیندے نے. ان سورج غروب ہوندا ہوندا نظر آندا ہے. فرشتے آندے نے تے آ کے کہندے نے دس من ربوں کا من نبیوں کا ماں دینوں کا. تے اے کہندا ہے مینوں پتہ ہے میرا رب کیڑا ہے میرا دین کیڑا ہے. میری بھی سن لو انہاں ساریاں گلاں دا جواب مینوں ہوندا ہے لیکن انہاں ساریاں گلاں دا جواب میں تانوں بعد وچ دواں گا. میری بھی سن لو حسبہ کی کہنا چاہندا ہے. کہندا ہے وا یقولو دعونی اصلی. پڑھو دعونی اصلی. میرا دل کردا ہے تسی پڑھو تے یا اللہ جڑا پڑھے نا پیغمبر دا جملہ اللہ نو قبر دے اندر پڑھنا نصیب فرمائی. دعونی اصلی دعونی اصلی دعونی اصلی. اے کہندا ہے اوے ساریاں گلاں دا جواب میں تانوں بعد وچ دواں گا. دعونی اصلی. او ویکھو سورج غروب ہوندا پیا اے تے میری نماز ضائع ہوندی پئی ہے.
ہلے قبر چ حساب بولو شروع ہویا تے قبر دے اندر بندے نو کیڑی نماز دا خیال آ رہا ہے؟ بولو ذرا اثر پڑھی ہوئی کہ تے خیال آئے گا نا؟ او منڈیا تانوں رب دا واسطہ اے موبائل دی جان تسی قیامت نوں چھڈنی ہے۔ اس موبائل نے ماپیاں تو اولاداں کھیڑ دتیاں، اللہ جاندا موبائل نے پھڑ کے تباہی پھیر دی ہے۔ اس موبائل نے بیڑا گرک کیتا جے ساڈی نوجوان نسل دا۔ فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا، فلانی کڑی نہرے چھاڑ مار کے مر گیا۔ تو مر پڑو تسی یہو جے گندے زمین پاک ہوئے تواڈے جیسے گندیاں تو جتھے کڑی منڈا چاہتے سن ساڈا بیاہ ہوئے، امی ابے نے بیاہ کیتا کوئی نہ، انہاں سمجھیا ساڈی خواہش پوری نہیں ہوئی تے سانوں مر جانا چاہیے، ڈب کے مر۔ اوئے شرم نہیں آتی؟ کڑی دی خاطر منڈے جان دیندے نے تے جناب کڑیاں منڈیاں دی خاطر دین تو دوری نہ کہو تے میں او بندہ مسلمان ہوے نا جان دے نا منبر دی عزت دی خاطر اے تے گل بندی جڑدی ہے۔ بندہ مسلمان ہوے نا جان دے نا قرآن پاک دی شان دی خاطر اے تے گل بندی جڑدی ہے۔ قرآن پاک جلایا گیا لیکن جان نہ دے سکیا، پیغمبر دے خاکے چھاپے گئے لیکن جان نہ دے سکیا۔ انہیں جان کدو دیتی ہے جدو ایک زمانے دی لڑکی نے دنر چلن تو انکار کر دیتا ہے، عشق وچ ناکامی ہوئی ہے تے انہیں جان دے دیتی ہے۔ واو بڑھیا مسلمانہ تے دعوے نبی پاک نال پیار دے، انہیں ایک عورت دی خاطر جان دے کے امت نو تے لوگاں نو پیغام یہ دیتا ہے، ہٹ درمی کر دیا، پیغمبر تو نفرت کر دیا، انہیں پیغام دیتا ہے ہاں میرے نزدیک قرآن دی کوئی اہمیت نہیں، نبی سلطان دی کوئی اہمیت نہیں۔ انہیں امت نو پیغام دیتا جڑا پیار میں آمنہ دے لال نل کرنا سی وہ پیار میں نبی پاک نل نہیں کیتا، وہ جدا پیار میں زمانے دی کڑی نو کرنا ماں لیکن نبی پاک نل میں نہیں کردا۔ وہ پیغمبر دے صحابہ جاننا دیمن پیغمبر دی عزت دے تو جان دے دنیا دی خواہش دے جنت ایویں تے نہیں لبڑی سونیا، اوے نبی دے حوض دا پانی میں تے نہیں لبنا۔ کڑیوں تے منڈیوں جانا ایک دوسرے واسطے حرام رشتے دی خاطر دیندے جے، نبی نے حوض دا پانی کو نہیں جے پیانا، اللہ پاک دے پیغمبر نے حوض کوثر دا پانی انہوں پیانا ہے جدا دل بھی پاکے، بولو جدی زبان بھی جدا دل بھی پاکے تے جدی زبان بھی پاکے، جڑا رشتے حرام نہیں بناندہ۔ بات دفعہ نا سوچیا کرو بندے آندے نے سجدے بھی کرنے آتے مزہ نہیں ہوتا نماز آندا، جیڑا بندہ حرام رشتے بناتا ہے، جیڑا بندہ مڈیو سنو جوانو، جیڑا بندہ حرام رشتے بناتا ہے اللہ پاک اس بندے کو اپنی عبادت دی لذت کھو لیتا ہے۔ جیڑا بندہ حرام رشتے بناتا ہے اللہ دے کو عبادت دی بولو لذت کھو لیندہ ہے، وہ سجدہ کردا ہے تے سجدے دا مزہ نہیں آندا تے اے کہندا ایاک نعبد و ایاک نستعین، تے رب کہندا اپنی زبان بند کر ظالما، دنیا تے تنہائیاں شیطان واسطے گزارنا ہے۔ ہن کہندا ایاک نعبد و ایاک نستعین، انج دے بندیاں تے میں رحم نہیں کردا۔ میرے سونےو بولو اچھی سانو کدے نال پیار ہے؟ محمد رسول اللہ نال صلی اللہ نمازہ انشاءاللہ وقت پڑھنیاں نے کچھ بولو تے اے آئیاں کتوں نے سبحان اللہ زی اسرا بیابدے چھٹے اسمان تے واپسی ملاقات میرے پیغمبر دی موسیٰ پیغمبر نڑوئی گئے تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونے ہو حبیب اللہ سو رب وال گئے تے اللہ نے توفہ کی دیتا ہے شاہ جی تے نبی پاک نے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونے ہو اللہ پاک نے تانوں توفہ کی دیتا ہے۔ نبی پاک فرمان دے نے موسیٰ جی اللہ نے 50 نمازاں دیتیاں نے توبہ 50 جے 50 پڑھنیاں پہ جاندیاں تے لگ لو جانی سی، جے 50 پڑھنیاں پیندیاں تے کی بننا سی؟ اے نبی پاک نال ساڈا پیار ہے تے سونے نو ساڈے نال پیار ہے۔
موسیٰ علیہ السلام فرماتے کرتے نے سونے واپس چلے جائیے نمازاں کام کرا کے آئیے تہاڈی امت نے 50 نہیں پڑھ دیاں میری امت تے 2 آئیاں سن انہاں من سلوے کھا کے مٹھے لونے سونے کھانے کھا کے انہاں 2 نہ پڑھیاں تہاڈی امت 50 بولو پڑھن لگی نبی پاک واپس تشریف لے گئے سبحان اللہ تے پھر میں اتنے پیار محبت نال ایک جملہ کہہ دیا او کدی روندا سی بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا جا کے گاراں دے وچ کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمراں رب نو منوندا رہیا میرے پیغمبر گئے کسے چکر اندر کام ہوندیاں 5 رہ گئیاں تے ہوندیاں 5 تک پہنچ گئیاں میرے سونےو پینڈ کردیاں 35 رہ گئیاں پہلا تے 45 رہ گئیاں 40 رہ گئیاں 35 رہ گئیاں 30 رہ گئیاں 25 رہ گئیاں پھر بنا جناب 20 رہ گئیاں پھر 15 رہ گئیاں پھر میرے سونےو 10 رہ گئیاں اینڈ تے ساری اچھی بولیا جے کنیاں رہ گئیاں سارے نہیں بولے کنیاں رہ گئیاں جو 5 رہ گئیاں نا تے موسیٰ علیہ السلام کو نبی پاک پھر تشریف لے آئے تے موسیٰ علیہ السلام ادھر میرے ال دیکھو دھیان ہے نا ماشاءاللہ صاحب دا سمجھ آندی پئی ہے نا تے موسیٰ علیہ السلام نبی پاک عرض کردے نے آ فرما موسیٰ عرض کردے نے سونےو ہن کی بنیا جے تے نبی پاک فرماندے نے موسیٰ جی ہن تے 5 رہ گئیاں نے تے موسیٰ علیہ السلام عرض کردے نے سونے ایک ہور پھیرا لاؤ نا ایک ہور پھیرا ایک ہور بولو نبی پاک موسیٰ علیہ السلام کی مشورہ جو سنے 5 رہ گئیاں نے ایک ہور پھیرا لاؤ نا تہاڈی امت نے 5 بھی پڑھنیاں نبی پاک نے فرمایا موسیٰ جی جن نے 5 بھی نہیں پڑھنیاں میرا قادہ امتی ہے میرے نبی واپس تشریف لے آئے تے رب نے اعلان کر دیتا ہے اے یا خمسل وحیا خمسون میرے سونے آپ تو 5 نہیں لے کے جا رہے آپ تو 50 ہی لے کے جا رہے ہیں میں اپنے کلمے تبدیل نہیں کرتا تیری امت نمازہ 5 پڑھے گی میں سواد 50 کا دندہ رہا سبحان اللہ تے میں ادھر گیا بہاولپور سائڈ تے میں اوتھے مسئلہ کیتا نبی پاک نے فرمایا موسیٰ جی جن نے 5 بھی نہیں پڑھ دیاں وہ میرا قادہ امتی ہے نبی پاک نے موسیٰ علیہ السلام مشورہ دیندے نے سونےو 5 بھی نہیں کسے پڑھ دیاں ایک ہور پھر لا دو ایک بابے ہوری اٹھ پیا تے کہندے نے مولوی سمیع اللہ ساجد ویسے نبی پاک نے موسیٰ علیہ السلام دی گل مان لینی چاہیے سی اپنا 5 تو بھی جان چھڑ جاندی آپ 5 کا بھی پھٹا چکے ہیں 5 تے پڑھنی ہے نمازاں سنے کہو انشاءاللہ تے جے نماز دے اندر مولوی بھول جائے تے مولوی دا مذاق اڑانا ہن تسی پیسے بھی نہیں دیندے بھی مولوی ہن خشک مضمون شروع کیتا ہے جڑا تواڈے تے تسی دیو نہ دیو ہن تانوں سننا ہی پینا امام بھول جائے تے پیچھے کی کہہ رہا ہے سارے بولے کی کہنا ساڈے علاقے امام صاحب بھول گئے اپا اختیار صاحب امام صاحب بھول گئے مولانا موسیٰ وہ پیچھے سارے بابے کھلوتے سن مغرب دی گل نماز سی تے مولانا صاحب امام بھول گئے نماز دے دوران قرآن دی آیت بھول گئے ہن کسے بزرگ نوں نہیں پتا قرآن دی آیت بھول گئے نے چلو پیچھے کی کہنا ہے کوئی بھی نہ کہے پیچھے قرآن چلو پڑھ کیتا چلے مولوی جی انج پڑھو سارے چپ نے تے بابا جی ایک پیچھے مولوی صاحب دی صحت تے کھڑے سن وہ 2 قدم اگے ہو کے تے مولوی صاحب دے موڈے تے ہاتھ رکھ کے کہندے نے تو بھولن دے انہیں پھر مولانا صاحب نے آیت دوبارہ پڑھی گئے پھر جناب آیت پھر صحیح نہ پڑھی گئی تے پھر بابا جی کہندے نے تیسری آیت مولانا صاحب نے آیت صحیح پڑھ دیتی ہے تے بابا کہندا لے بھی موسیٰ گل بن گئی لگایا پیچھے نہ میرے سونےو امام بھول جائے
تے میرے پیغمبر دی بائی دے رب دی بائی دے امام صاحب دی بے عزتی نہیں کرنی. میرے پیغمبر دے معاملہ پیش آیا ہے. میرے نبی آپ نہیں بھلے کیونکہ میرے نبی نو رب نے بلایا سی, کیونکہ میرے تواڈے واسطے آسانی بننی سی. زور دی نماز ہے یا عصر دی نماز ہے, 4 فرضاں والی نماز ہے. اللہ دے پیغمبر نے 4 رکعتاں پڑھانیاں سن. پڑھا کے اللہ دے پیغمبر 2 تشریف لے گئے. حضرت ذوالجدین پچھوں لے گئے نبی پاک دا صحابی. اللہ دے رسول جے بے ادبی نہ سمجھو تے میں ایک گل کرنا چاہنا. فرمایا ہاں پیارے کر. اللہ دے رسول نماز تھوڑی ہو گئی ہے یا کوئی اور مسئلہ بن گیا ہے؟ فرمایا نہ نماز تھوڑی ہوئی ہے نہ اور کو مسئلہ بڑھے ہے. اللہ دے رسول پھر اج تسی 2 رکعتاں فرض نماز پڑھائیے. زور اثر دیاں 4 رکعتاں نے, تسی 2 دی بجائے 4 دی بجائے 2 رکعتاں پڑھائیاں نے. فرمایا نہ میں 4 رکعت نماز پڑھنی. اللہ دے رسول جی تسی 2 رکعت نماز پڑھائیے. فرمایا واقعی جی اللہ دے رسول. میرے پیغمبر مسجد نبی اندر تشریف لے آئے. آپ نے 2 رکعتاں پڑھا کے سجدے صاحب کر دیتے, سلام پھیریا. آپ فرماتے نے اوے ساتھیو میں بھلیا نہیں, رب نے بلایا تواڈے واسطے. میں نہ بھلدا تے تانوں کنج پتہ لگدا. کتھوں پچھوں امام بھل جائے تے پچھوں سبحان اللہ کہہ دیا کرو. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. لقد کان پیغمبر دا بھلنا بھی امت واسطے دلیل بن کے آئے, دین بن کے آئے. آمنہ دا لام لکھ کے حسن بے مثال لکھ کے. اچھا تسی حبیب اللہ سونے رسول اللہ دی نات تے سی سبحان اللہ نہیں کہندے, کہو نا سبحان اللہ. آمنہ دا لال لکھ کے حسن بے مثال لکھ کے, حسن بے مثال. آمین کو نعرہ چا مارو مولوی نعرہ تکبیر, اللہ اکبر, اللہ. حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب. اور حورا نبی رشک آ گیا, حورا نبی رشک آ گیا. حسن بے مثال لکھ کے. میں پیسے نہیں منگدا, نات منگنا. پڑھو آمنہ دا لال لکھ کے. تے مولوی نو دو گے تے حلال نے, میرے واسطے حرام کو نہیں. پڑھو آمنہ. ہن جاندے رہے ہو تسی, پڑھو نا آمنہ دا لال لکھ کے. ہن سارے پیغمبر آلہ نہیں ریسا حبیب دے نال, نہیں ریسا حبیب دے نال. نعرہ تکبیر. حاجت روا مشکل کشا, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, شان صحابہ, شان اہل بیت حضرت مولانا قاری محمد سمیع اللہ ساجد شیخو پوری. سارے پیغمبر آلہ نہیں ریسا حبیب دے نال. مولانا صدیر مفتی صاحب تشریف لے آئے. نعرہ تکبیر. فاضل نوجوان حضرت مولانا آصف نذیر محمدی صاحب ماشاءاللہ. ہاں میں شروع کیا کرنا, تسی آگے ماشاءاللہ بیٹھو تشریف رکھو. ہاں ہن سارے پیغمبر آلہ نہیں ریسا حبیب دے نال, نہیں ریسا حبیب دے نال. او کہ کر دے نبی جی دی پیش گوئی. سبحان اللہ. ٹھیک ٹھاک. او گے کر دے نبی جی دی پیش گوئی. او پیش گوئی اج پوری ہوئی. آیا بن کے ہادی امت دا, آیا بن کے ہادی امت دا. گیا بیت زمانہ ظلمت دا, مک گئے شرک دے ہندیر.
وہ سونا اپنی مثال بنیا آپ ہیں سارے پیغمبر آلہ نیری صاحبیب دنال. اور اللہ پاک شیر پاکستان مولانا منظور صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرمائے. وہ کہتے ہیں نبی پاک نال پیار انجدا ہونا چاہیے. اور انہوں نے نا شیر بھی بنایا دے وچ انگلش لے آندی انگلش. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. کہ میرا کچھ کمال نہیں رب کا کرم اس کی نظروں میں سلیکٹ ہو گیا. اس کا گھر چھوڑ کر نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. برسنے لگی مجھ پہ رحمت رب کی برسنے لگی مجھ پہ رحمت رب کی جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا. نبی سے مصطفیٰ کو جو مانتا نہیں رب کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا. میرے سونے ایسے بندے ریجیکٹ ہو جاندے نے جڑے اللہ رسول تو دور ہو جاندے نے. اللہ پاک فرماندے نے لیکون للعالمین نذیرا. میرے پیغمبر علیہ السلام میں نے تو ڈرایا قبر دے عذاب تو ڈرایا نمازاں جڑے نہیں پڑھ دے انہاں دا حال ہے ہوئے گا. اور اللہ دے محبوب پیغمبر دی پوری زندگی اٹھا کے دیکھ لو. میرے نبی دے صحابہ نے آپ کی زندگیاں نو سامنے صحابہ نے رکھے ہے. زندگی دے ایک ایک پہلو نو اللہ دے پیغمبر دے پہلو نو سامنے رکھے آئے اور زندگی گزاری ہے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک فرماندے نے سونے محبوبہ انہاں دی تربیت کر. جڑا بندہ اخلاق دا گندا ہویا نمازاں 5 پڑھدا ہوئے پاویں نمازاں 6 پڑھدا ہوئے نمازاں 7 پڑھدا ہوئے او جیڑا بندہ اخلاق دا گندا ہوئے گا انہوں جنت کوئی نہیں ملنی. میرے پیغمبر علیہ السلام سارے کافر آئے کہتے نے وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ. کہتے نے مکہ تے طائف یہ 2 بستیاں نے انہاں دونوں بستیاں دے اندروں اللہ نے قرآن نازل کرنا ہوندا. اللہ کسے بڑے آدمی تے قرآن نازل کردا. اللہ کسے امیر بندے تے قرآن نازل کردا. بڑے امیر ہوندا تے یتیم تے قرآن آنا سی معاذ اللہ. نبی پاک نو کہن لگے تے اللہ پاک دے پیغمبر نو انہاں نے ہور گل کیتی ہے. کہندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون. کہتے نے سیدھے نہیں مندے تسی اللہ دے نبی اللہ دے رسول مگر مجنون آواز ایک کر دیو ساتھی آواز پھر 2 کر دے رہے تسی مجنون معاذ اللہ. اللہ پاک فرماندے نے میرے یا سونے محبوبہ میں تہاڈا ساتھ ہوں تو نہ چھڈیا جدوں باپ عبداللہ دنیا تو چلا گیا جدوں تہاڈی امی جان دنیا تو چلی گئی جدوں تہاڈے جناب آہستہ آہستہ رشتے ختم ہوندے گئے. فرمایا سونیا میں تینوں ستے سمانا دی سیر کروا دواں گا. میں تیرے واسطے چل نو کھلونا بنا دواں گا. میں نہ جنہ بکواس کیتی ہے یہ مجنون نے معاذ اللہ زباناں انہاں دیاں وی میں بند کر دیاں گا. میرے رب نے جواب دیتا ہے یہ کہندے نے انک لمجنون تے میرا رب کہندا نون والقلم وما یسطرون. سونیا مینوں قلم دی قسم ہے جو قلم تحریر کر دیندی ہے مینوں اس تحریر دی قسم ہے ما انت بنعمت ربک بمجنون. سونیا تو میری نعمت نال مجنون تے نہیں وان لک لاجرا غیر ممنون. سونیا تواڈیاں تے نیکیاں انیاں نے کلمہ لکھ دیاں ٹوٹ جان سیاں لکھ دیاں مک جان تواڈے اجر تحریر دے اندر نہیں لے آ سکدے تے رہ گئی انہاں دی گل. اے کہندے انک لمجنون تے میں رب کہنا وا انک لعلی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. فرمایا میں تانوں اللہ
دا مالک بنا کے بھیجیا ہے۔ نبی پاک نے ڈرایا جدا اخلاق گندا ہوئے گا انہیں جنت وچ جانا۔ بولو تے مسلمانوں اپنا اخلاق ٹھیک کرو۔ میرے پیغمبر دا کنا اخلاق پیارا۔ ایک یہودی کو نا یہودی کو قرضہ لے لیا نبی پاک نے، ادھر میرے اب دیکھو تو یہودی نہ وقت تو پہلا آگے پیسے مانگا، لیو جی میرے پیسے دیو۔ آپ فرماتے ہیں تیرا وعدہ نہیں آیا، جب وعدہ آئے گا جنہوں میں پیسے دے دیا وہ پھر بدتمیزی نہ کہتا وہ نہیں جی میں نہیں وعدہ وعدہ جانتا میرے پیسے دیو۔ بڑی نہ بدتمیزی نہ بلاتا نبی پاک۔ آپ نے فرمایا جب تیرا وعدہ آئے گا تیرے پیسے ادا کر دیتے جان۔ وہ جی میں نہیں وعدہ وعدہ جانتا میرے پیسے دیو۔ ہائے تے کول آ رہے سن حضرت عمر کیسے رضی اللہ تعالیٰ تے تو ہمیں پتا نا حضرت عمر دی طبیعت بڑی جلالی سی، تلوار میان میں جو باہر کٹ دے آن تے کہندے نے حضور ذرا میں چھٹی دے دیو، اے دی تہن لا کے میں تواڈے پیراں تے نہ رکھ دیا، اینو میں ہنے کلکنے نوٹ گن کے نہ دیا۔ یہ پنجابی تے ترجمہ سونے میں تے لمبیا نہ پاواں۔ آپ فرماندے نے عمر تیرا حق نہیں بنتا، یہ دن تتیاں گلاں کر، تیرا حق بنتا ہے، اینو کہہ تیرا وعدہ نہیں آیا، جدوں وعدہ آئے گا تینوں ادا کر دیتے جان گے تے مینوں کہہ سونیا جلدی ادا کر دو۔ او یہودی کول ہی کھلوتا گلاں سن ڈیا سی، کہندا سونیو میں تواڈے وچ کوئی گل نہیں ویکھنا چاہندا ہاں، میں انجیل تے زبور انجیل پڑھیے جڑا آخری نبی آئے گا وہ غصہ نہیں کرتا ہوئے گا۔ سونیا میں تے کوئی گل تے صفت ہی ویکھنا چاہندا سا، تسی کلمہ پڑھاؤ اشہد اللہ الہ یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، کہو سبحان اللہ۔ ایک اور اسی نے ٹھنڈ پا کے کہو سبحان اللہ۔ وَإِنَّكَ لَعَلَىٰ اے پڑھو گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ مینوں کتھے اپنے یزدانی صاحب یاد آئے انہاں نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعریف بیان کرنی تے عربی چ پھر نعت پڑھنی، یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ لاکھوں سلام۔ یہ نبی پاک دا اخلاق ہے۔ ایک روزے آج بندہ آ گیا، ہائے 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 مولوی جی کو روزے آج مولوی جی تیرے کو مسئلہ پوچھے تو تم ہی وعدے گھوڑے نہ ہو جایا کر، اخلاق نبی پاک دا دیکھ لیں۔ تو او نہ باہروں ہی انہیں رہا پایا، سونے میں لٹیا گیا، میں ماریا گیا، میں تباہ ہو گیا، میں برباد ہو گیا، میں ہلاک ہو گیا۔ مولانا آصف نذیر مفتی صاحب تشریف فرمانے، شاہ صاحب تشریف فرمانے، حاجی صاحب تو میں تو تھوڑا جہا سبق سنا رہا، ایویں بندہ باہروں آوے تے روڑا چک دے میں مر گیا ہلاک ہو گیا تو اسی کہنا نہیں آصف نذیر مفتی صاحب نال کی ہو گیا تینوں اللہ دے بندے او کی ہوئے انہیں روڑا پاتا۔ صحابہ بیٹھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبی بیٹھ تشریف فرمانے، اللہ جانا نصیب فرمائے۔ انہیں روڑا پاتا کہ سونے میں لٹیا گیا، میں ماریا گیا، تباہ ہو گیا۔ آقا فرماندے نے کی ہویا ہی کہنا سونے روزہ رکھیا سی، بیوی گھر کلی سی تے میرے کو غلطی ہو گئی ہے، میں اپنے حلق روزے دی حالت چلا گیا۔ اللہ کے لو تکفیل الاشارہ سمجھ دو نا۔ تے نبی پاک فرماتے ہیں اچھا پھر انج کر کے غلام آزاد کر دے، اللہ تیرا گناہ معاف کر دے گا۔ کہندا سونیا غلام ہوندا تے تواڈے کول ہوندا، میں بڑا ماڑا ہاں۔ اچھا 2 مہینے دے روزے رکھ، اللہ کریم تیرا گناہ معاف کر دے گا۔ کہندا سونیا ایدی بھی طاقت نہیں رکھدا، میں بڑا ماڑا ہاں۔ آقا فرماتے نے 60 مسکیناں نو کھانا کھوا دے، اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا۔ کہندا سونیا میں بڑا ماڑا ہاں تے جے کوئی ساڈے گڑا ہوندا تے کہندا جا بھاجا تھوں ہوندا گلاں نو ہر گل نہ میں ماڑا نا نا میرے پیغمبر نو غصے نہیں ہوئے، ناراض نہیں ہوئے، بلکہ فرمایا بیٹھ جا اللہ کو سبب لائے گا۔ اور مسجد نبوی دی نکر دے اندر بیٹھ پیا ہے، ایک کھجوراں دا ٹوکرا لے کے پیغمبر دی خدمت دے اندر ایک بندہ آیا ہے، آ کے کہندا اللہ دے رسول کھجوراں میں تحفہ تم پیش کرنا وا۔ آپ نے فرمایا کتھے وی گناہگار جے کوئی غلطی کمی پیشی ہوئی ہے، اور نکر جو بولا کہندا سنیا میں آ دیکھا فرمایا کرا جا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں وچ وੰਡ دے تے اللہ تیرا گناہ معاف کر دے گا۔
نبی پاک فرماتے نے جا کھجوراں لے جا تے اپنے محلے دے غریباں وچ ونڈ دے اللہ تیرا گناہ معاف کر دے گا. ادھر ویکھیا جی چاہیدا تے اے سی نا کھجوراں چکدا جا کے ونڈ دیندا. عرض کردا محبوبہ کی فرمایا جی؟ نبی پاک فرماندے نے میں کہا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں وچ ونڈ دے اللہ تیری غلطی کمی بیشی معاف کر دے گا. تے پتہ کی کہندا ادھر ویکھیا جی کہندا سونیا دو پہاڑ نے ان دونوں پہاڑاں دے درمیان میری بستی میرا محلہ ہے تے پورے میرے محلے چ میرے نال وڈا غریب ہی کوئی نہیں. کہندا سونیا پورے محلے چ میرے نال وڈا فتح پسند. نبی پاک ہس پیا. اور تسی بھی ہس پو اپنے مرشد دا پیارا انداز دیکھ کے. نبی پاک مسکرا پیا کہندا سونیا پورے محلے تو میرے نال وڈا بندہ غریب ہی کوئی نہیں. میرے پیغمبر مسکرا پیا فرمایا غریب ہی کوئی نہیں غریب ہی نہیں. تے میرے مصطفیٰ دی گل سن کے ہس پیندے نے مسکرا پیندے نے نال فرماندے نے جاؤ کھجوراں وی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا. تے پھر میں پیار نہ کہوں ہائے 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 میں پانوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں. اللہ یزدانی تیری قبر اللہ جنت دے باغاں وچ باغ بنائے. میں پانوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں. میں اولاد پیڑا پائی وار دیواں سڑے بیویاں باپ مائی وار دیواں. حبیب خدا تو میں خدائی وار دیواں اوہ دی جتی تو میں پگوار دیواں. ہائے ہائے دعا کرو اللہ ساڈا بھی اخلاق صحیح کر دے. اچھی کہو آمین. تے ایتھے ساڈا اخلاق آ بھابیاں دی مسجد ہے آ سنیاں دی مسجد ہے آ دیوبندیاں دی مسجد ہے. مسجد ایمانداری دسو بھابیاں دی مسجداں کسے بندے دے نام دیاں نے. مسجد نہ بھابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی. مسجد بولو کدا گھر گج کے بولو کدا گھر ہے گھر رب دا تے حق صاحب حقے دی لڑی تے بابے کٹھے نے بندے کٹھے نے. اوتھے بھابی سنی دا بریلوی دا جھوٹا چنگن ڈیا ہے تے بریلوی بھابیاں دا جھوٹا پہ چنگدے نے او کاپی دے نے تے اوتھے ایک دوسرے دا جھوٹا پیتی جاندے نے. مسیدے نہیں آنا بھابیاں دی یا سنیاں دی صدقے جاواں تیرے دے. اوے بہت ہی اکٹھیا ہون دی جگہ حقہ ہے یا مسجد ہے بولو مسجد رب دا گھر ہے نا. وعدہ کرو انشاءاللہ سارے یہ تینے پارٹیاں کٹھے رہو گے. مولویاں نوں چھڈو تسی دسو دعا کرو اللہ ساڈے مولویاں نوں ہدایت دے. آمین. ہن اچا نہیں کہندے آمین. تہاڈا دل نہیں کردا بھابی سنی دیوبندی سارے کٹھے رہن. دعا دل کردا جے کوئی نہ. اچھا مینوں ایمانداری نال دسو کوئی نبی پاک دا کلمہ پڑھن والا بھابی سنی دیوبندی جناب دی گستاخی کر سکدا نہیں؟ او اینو گستاخ آندے نے اونوں کہندے نے تھیاں لئیاں دتیاں ایک دوسرے او نہ میرے بھائیو کوئی نبی پاک جے گستاخی کرنی ہے تے کلمہ کاتے تو پڑھے آئے لیکون للعالمین نذیرا. میرے نبی نے ڈرایا غصے نو کنٹرول دے اندر رکھنا ہے. ہن میں آخری باتاں کراں تے اپنی بات نو ختم کر دیاں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اخلاق نبی پاک دا ہائے میں صدقے قربان جاواں. میرے پیغمبر کولے پہلوان آ گیا. پہلوان گل دلچسپ ہے سنو. پہلوان آ گیا مدینے دا بڑا جناب رکانہ پہلوان ہے تے نبی پاک دے چفیرے چکر لائی ہوندا ہے. نبی پاک نو ڈوڑے وکھائی ہوندا ڈوڑے تے نبی پاک فرماندے نے رکانہ خیر ہی اکھے اے محمد صلی اللہ علیہ وسلم. پڑھو اپنا مرشد تے درود صلی اللہ علیہ وسلم. بدتمیزی نال کہندا اکھے میرے نال گھوڑ لے کشتی کر لا میں تیرا کلمہ پڑھ لاں گا. اگر میرے نال گھوڑ لے کشتی کر لے میں تیرا کلمہ پڑھ لاں. آپ فرماندے نے میں گھوڑن واسطے تے نہیں آیا میں تنگا کرن تے نہیں آیا. ہندا گل کوئی ہے میرے نال گھوڑ لے کشتی کر لے کلمہ پڑھ لاں گا. آقا فرماندے نے اچھا اگر میرے گھوڑن دے نال تینوں امام نصیب ہو جائے تے محمد نو یہ بھی سودا سستا ہے. صلی اللہ علیہ وسلم پتہ لگا نبی پاک گھوڑن واسطے بھی تیار ہو جاندے سن. ادھر پہلوان تے ادھر نبی سلطان. ادھر
پہلوان ہے ادھر نبی سلطان ہے. نبی پاک گھڑن واسطے مولوی ہونا سیویاں تے زور نہ رکھیا کرو. گھڑنا پی جائے تے دین واسطے گھڑ بھی لیا کرو, جہاد بھی کر لیا کرو. تے میرے پیغمبر پہلوان نے لگوٹا کر لیا تے لباس بھی ٹونگ لیا. نبی انہوں کہتا تو بھی ہن کر, تو بھی لگوٹا کر. آپ فرماندے نے مینوں کوئی ضرورت نہیں, تو آپ تگڑا ہو تیاری کر. میرے پیغمبر نے پہلوان نو وہ ہاتھ لایا, وہ ہاتھ جدا ذکر اللہ نے قرآن اندر کیتا ہے. فرمایا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَىٰ. پیغمبر نے نبوت والا ہاتھ مبارک لائے. ہاتھ لان دی دیر پہلوان صاحب زمین تے اٹھ کے سوچ دا میں دسا بندیاں نو زمین تے مودہ لمحہ پا دینا. تے آج میرے اپنے بلانگے نکل گئے نے پنجابی دی ترجمہ. آج میں ڈھیر ہو گیا ہاں تے سوچ دے عقل ٹکانے آ گئی ہے. تے کہندا اے کوئی عام بندہ نہیں ہو سکتا ہے. تے واقعی اللہ دے نبی نے, اے واقعی اللہ دے پیغمبر نے صلی اللہ جنہ میں نو ٹھیر کر دیتا ہے. میں تے ایک ہاتھ نال پنجا بندیاں نو زمین تے دے مارنا ماں. اٹھیا کپڑے چاڑدا سیگا بہت نال بولدا سی, ہن سیگا چمک نال بول. پہلا تو کر کے بلاندا سی. تے نبی پاک فرمان روکانا تو تے کیا سی, میں کھلنا آیا ہاں تے تو تے لمحہ پیا گیا تے تھلے منہ کر کے آندا ہے. ایک باری پھر اگے میرا پیر تلک گیا سی, اگے میرا پیر پھسل گیا سی. فاقا بسامہ نبی بہتا سے مسکرا پہ پیر تلک گیا, پیر پھسل گیا. آپ فرماندے نے پھر آجا. کہندا جناب ایک باری پھر میں نو اجازت دو, پھر میں نو کوئی منخ نہیں روے گا. میرے پیغمبر نے پھر ہاتھ لگایا, پھر زمین تے بچ گیا, پھر زمین تو تیجی بار اٹھیا, پھر میرے پیغمبر دے مقابلے چایا, پھر بچ گیا, پھر زمین دے اتے لمحہ پیائی کلمہ پڑھی ہوندا ہے شہادت اللہ الہ. لمحہ پیا پڑھتا تسی بیٹھے بھی نہیں پڑھتے کہ شہادت اللہ الہ. اس کلمے دے حرف نے 4 میاں, اس کلمے دے لفظ نے 4 میاں. جویں 4 نبی دے یار میاں, سانو سبنا دے نال پیار میاں. کہو لا الہ الا اللہ, کہو لا الہ الا اللہ. قبراں دے ٹھیرو چہرے نے 10 پھلے وس دے کیڑے نے, کوئی تیرے تے کوئی میرے نے. اے دنیا دا جھگڑا چاندا اے, بندہ بندے نو پیا کھاندا اے. اوے میرے ویر مسافر سوچ ذرا, ایتھوں نظر بچا کے ٹر چلیے, ساڈا اگے سفر لمبیڑا اے. تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. میرے سونے جاندہ جاندہ پیغام دماغ مول ناصر محمدی صاحب دے جناب حوالے مائک کردہ چلا جا. پیغمبر نے ڈرایا بے نمازہ نو ڈرایا, پیغمبر نے ڈرایا بد اخلاقہ نو ڈرایا. میرے نبی فرماتے نے جیڑا بندہ دنیا دے اندر اللہ دے رسول دی گل نہیں مننے گا, وہ دا بیڑا انج دا غرق کونا میں قیامت والے دن کوئی نہیں ملنی. قیامت والے دن ایک نبی دا جھنڈا ہونا میں, ایک نبی دا ایک پیغمبر دی شفاعت چلنی ہے. میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن اللہ پاک نے سارے نبیوں نو میرے جھنڈے دے تھلے لے آنا میں. میرے جھنڈے تھلے آدم بھی آ جان گے, نوح بھی آ جان گے, ابراہیم بھی آ جان گے. سارے نبی میرے نبی دے جھنڈے تھلے آ جان گے. نوال حمد اللہ میں محمد نو عطا فرمائے گا. قیامت صلی اللہ علیہ وسلم قیامت والے دن جھنڈا بھی ساڈے نبی دا ہونا ہے تے حوض بھی ساڈے نبی دا ہونا ہے. حمد دا جھنڈا ہاتھ نبی دے ہوونا, حمد دا جھنڈا ہاتھ نبی دے ہوونا. آدم تے عیسیٰ موسیٰ تھلے کھلوونا تے مرضیاں ٹائیں مار کے روونا, پر جھنڈا نصیب ہونا نائی. کرو تابع داریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں, کرو تابع داریاں لوگو میرے مکی
مدنی سرکار دیاں جڑی بستی میرے پیغمبر دی کیری سے گلاب تے امبر دی او بستی ون نمبر دی او بستی ون نمبر دی او بستی ون نمبر دی جتے گلیاں لگیاں یار دیاں کرو تابے اداریاں لوگوں کرو تابے اداریاں لوگ جڑے نبی پاک دے تابے ادار نے سارے یہاں دے بولو کرو تابے اداریاں لوگوں میرے مکی مدنی کرو تابے ادار انج میں جان کو نہیں دے چھڑنی سپیکر میں کو نہیں دینا مفتی صاحب نے جنی دیر تو ہی بولے نا کرو تابے اداریاں لوگوں میرے مکی مدنی قاری خالد مجاہد صاحب شیر پاکستان صاحب نے ایک جواب دیتا ہے نا چڑھا لو کڑیوں سمجھ آئیے تے اسی کہنے سن لوڑ نی تیری ونگا دی تو مستانی ملنگا دی لا چھڑیو چادر سنگا دی لا چھڑیو چادر سنگا دی اے عادت نہیں ابرار دیاں کرتا بے اداریاں پینوں میرے مکی مدنی سرکار دیاں میں جھوٹ بولا تے کیوں بولا میرا مرشد سب تو سونا اللہ دی سو دے ورگا ہویا تے نہ کوئی ہونا ہوں دے ورگا ہویا تے نہ کوئی ہونا میرا مرشد رؤوف الرحیم یارو جنہوں بھیجے رب کریم یارو میرا مرشد رؤوف الرحیم یارو جنہوں بھیجے رب کریم یارو جیڑا ساری دنیا کو حسین یارو جیڑا ساری دنیا کو حسین یارو کیا باتا سرکار دیا اسی کہنے ہیں جنہیں نبی پاک دی شانے میں اللہ دی توحید دی بھی عظمت منو اللہ بائی میں شیئر اللہ یسر پہ ہو بحمدہی ہر چیز اللہ دی حمد بیان کر دیئے بولو ہر چیز بول دیاں اللہ دے دربار چڑیاں بول دیاں سبحان اللہ بول دیاں اللہ دے دربار چڑیاں بول دیاں تو جو فرما ماشاءاللہ محمدی صاحب تیرا پا گیا ہے اللہ پاک زندگی دراز فرمائے اللہ پاک انہوں صحت والی جس طرح چہرہ چمکدا پیا اللہ تواڈے پتراں نوں عالم بناوے آمین کرو بول دیاں اللہ دے دربار چڑیاں بول دیاں توحید دے موتی رول دیاں اللہ دے دربار چڑیاں بول دیاں چڑیاں کہن مسیح تے آؤ مڑیو چڑیاں کہن مسیح تے آؤ اللہ کے سر جھکاؤ حاجی صاحب چڑیاں کہن مسیح تے آؤ اللہ کے سر جھکاؤ چوڑیاں بھر کے گھر نوں جاؤ چوڑیاں بھر کے گھر نوں جاؤ زندہ پروردگار چڑیاں بول دیاں اللہ دے دربار چڑیاں بول دیاں چڑیاں کہن نبی ایک آیا شہر مدینے ڈیرا لایا چڑیاں کہن نبی ایک آیا شہر مدینے ڈیرا لایا ختم نبوت دا تاج پایا ساری زندگی حق سنایا ساری زندگی حق سنایا ساری زندگی حق سنایا ساری زندگی حق سنایا امت دا غمخوار چڑیاں